نس گئے نیں۔ نوکر نس گئے نیں، پتہ لگا جی نا اگے مڑیاں نوں مار کٹ کے نا، بکریاں وی لے گئے نیں تے مار کٹ وی گئے نیں۔ گوگلے موگلے، کیا کر رہے ہیں؟ پکچر دکھا رہے ہیں۔ فوٹو کھچ لئی جی تہاڈی۔ ایہہ جناب مجھ تے ایہہ ایہدا بچڑا، ٹھیک ہے۔ دیکھو کیسے۔ ایہہ ساڈی مجھ دا بچہ۔ اک دو بچڑے اگے وی نیں، اوہ وی تہانوں دکھا دینے آں۔ ایہہ دو بچڑے نیں، ٹھیک ہے۔ ایہناں دی ماما جانی پتہ نہیں اندر نیں کہ باہر نیں۔ اے شاباش، کی حال اے؟ ٹھیک ہو؟ ایہہ پکچراں تہاڈیاں لے رہیا میں اج، فیر دوبارہ آ گئے آں۔ ایہہ جی نال ایہناں دے بچڑے نیں، ہن باہر مڑے پٹھے وی وڈھدے نیں، اوہ تہانوں وکھانے آں۔ اگلا ماحول نیکسٹ ٹائم۔ ایہہ ویہندے پئے، تسی سوچ رہے ہو ودھیا کی اے؟ ایہہ جناب سبزی لا کے پیکٹیاں دے وچ تے اوہناں نوں ڈھک دتا گیا اے تاکہ ککر پے رہے نیں، موسم سردی دا اے تے جناب خراب نہ ہووے۔ ایہہ بڑے جی سیانے مڑے نیں، ویکھو جی پٹھے چنگے چھڈ کے تے ماڑے پئے وڈھدے نیں۔ چنگے ہے ہی کوئی نہیں ہن تے۔ او بھا پھڑ۔ ایہہ بڑے کماڈے۔ آہ دو مٹھاں وڈھ لین دے نا۔ ایہہ ویکھو جی۔ ویڈیو بنا میری۔ او کیمرہ تے آن کرنا۔ او کرنا، ادھر پہلے پٹھے تے بہت آن کر لے۔ ایہہ وڈھ کتے نیں؟ ایہہ وڈھ رہے نیں۔ مار توں، میں چادر لاواں۔ داتری پھڑ علی دی۔ ایہہ مڑا ہن پٹھے وڈھن لگا، یوٹیوبر اے۔ یوٹیوب والے بچے وی ویکھ لو پٹھے وڈھ لیندے نیں۔ ایہہ نہیں کہ مطلب ممی ڈیڈی ماحول دے بچے نیں۔ نال ویڈیو بنوا رہیا، پتہ لگے میں آپ وی پٹھے وڈھ لینا واں۔ سمجھ لو رولا پے گیا پٹھے وڈھنے دا۔ کیہڑا مقابلہ اے؟ ایہہ ہن مقابلہ لگ گیا جی۔ مقابلہ، مقابلہ۔ نوکر نس گئے نیں۔ نوکر نس گئے نیں، پتہ لگا جی نا اگے مڑیاں نوں مار کٹ کے نا، بکریاں وی لے گئے نیں تے مار کٹ وی گئے نیں۔ تے ایہہ مڑیاں نوں آپ پٹھے وڈھنے پئے نیں۔ ایہناں ہن آپ پٹھے وڈھ کے پانے۔ نوکر سمجھ لو جیہڑے آؤندے نیں، اوہ کجھ نہ کجھ کر کے جاندے نیں۔ ایہہ ویکھو جی، جیہڑے وی نس جان تے فیر پچھوں آپ ہی کم کرنا پیندا اے۔ بڑا سوہنا کم چلیا ہجے۔ باقی جناب بندے جیہڑے نیں دھوکا دے گئے نیں۔ تے ہن آپ پٹھے وڈھنے آ۔ جیہڑا نا ساڈا، ایہدے کول اسی ہن کم نہیں پئے کراندے۔ ایہہ صرف پٹھے پیا جیہڑا نا چک کے اتے ہی دھردا پیا۔ ایہہ ویکھیا ڈھیر لائے آ، اوہ مڑے وڈھدے نیں پئے، ایہہ چک چک کے اتے دھردا پیا۔ پتہ جے کیوں ایہدے کول کم نہیں اسی کرا رہے؟ کیونکہ ایہدا جناب ویاہ آ گیا۔ اوہ ویاہ دی ویڈیو تہانوں وکھاں گے، کیسا منڈا لگ رہیا اے۔ تے 28، 29 تاریخ نوں ایہدا ویاہ اے۔ تے موسٹ welcome ساریاں واسطے، جنہے جنہے جناب آؤنا اے ویاہ ویکھن، اوہ آ جے۔ اچھا پروگرام ہووے دا۔ تے ایہہ ویکھیا جے نا، ہن بڑے اوکھیاں پیا پٹھے وی چکدا اے۔ اوہنے آکھیا وی میں ہن جنا چر میرا ویاہ نہیں ہونا، میں کم نہیں کرنا۔ کم ہن کراں گا جدوں ویاہ ہو گیا۔ تے بڑے ترلے منت نال نا پٹھے پئے چکانے آ ایہدے کولوں۔ ٹھیک اے جناب، اوہ پٹھے سٹ چھڑے سی۔ ایہہ جی اگلی وی ڈیوٹی لبھ گئی، اوہناں آکھیا جی کترا کے جانے جے، اونج نہیں تہانوں جان دینا۔ کھولو پٹھیاں نوں۔ واہ، ایہہ کوئی حال نہیں تہاڈا وا۔ ایہہ نال باجے دے ٹانڈے آ گئے نیں۔ ایہہ رجکے دے نال ایہہ وی کترے جان دے۔ ایہہ نال جناب پرالی وی آ رہی اے۔ سمجھ لو ایہہ نا ڈنگراں واسطے سمجھ لو جناب۔ کاریگر بندہ اے ایہہ۔ نہیں، نہیں، ایہہ سمجھ لو اوہناں دا مصالحہ اے۔ ایہہ پرالی جیہڑی اے، ایہہ نکیاں مرچاں نیں تے ایہہ جیہڑے ٹانڈے نیں، ایہہ سمجھ لو سکا دھنیا اے۔ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا ہرا اے نا، ایہہ سمجھ لو ڈنگراں واسطے قیمہ اے، مٹن اے، چکن اے، ایہنوں تسی کجھ وی سمجھ سکدے ہو۔ ٹھیک اے۔ ٹریکٹر چل رہیا وے۔ ایہہ جناب کوکا۔ ایہہ جی بھا ہوریں بند کرن آ گئے نیں۔ ایہہ ویکھیا جے نا، ایہہ آخری مرحلے نیں ہن۔ بس، بس، بس۔ لو جناب، پٹھے کتر گھتے نیں، ٹھیک اے۔ ایہہ سمجھ لو ڈنگراں دا چارہ تیار ہو گیا۔ ایہہ قیمہ، ادرک، ٹماٹر، مصالحہ ہر شے وچ پا کے سمجھ لو ڈنگراں دا ٹیسٹی کھانا تیار ہو گیا۔ ٹھیک اے جی۔ مجھاں اگے نہ پائیے؟ ہاں، مجھاں اگے وی پاؤ، کہ مجھاں اگے وی پانا حق بندا اے۔ ایہہ ہن جناب پٹھے جیہڑے نیں، ایہہ ڈنگراں اگے جان گے تے اپنا انجوائے کر کے کھان گے۔ جس طرح تسیں جاندے ہو نا ہوٹل تے، امیر لوک ودھیا تے مہنگے ہوٹل تے جا کے جناب آہندے نیں، فلانی شے آرڈر کر لو تے فلانی شے آرڈر کر لو۔ ایہہ سمجھ لو کوالٹی دی چیز جیہڑی اے نا آرڈر ہو گئی اے مجھاں دی۔ رج کے تے پٹھے، نال ٹانڈے، نال پرالی تے تیز چھریاں نال کٹائی کر کے تے جناب اوہناں دے اگے سٹن لگے آں۔ بھا اگے سٹو۔ لو جی، ایہہ ویاہ والا منڈا جے۔ ہاں، ویہلا اے۔ ایہہ ویہلا اے۔ جے کہندے نا چاچا ویہلا ہوندا اے۔ ایہہ سمجھ لو چاچا ویہلا اے۔ جیہڑے چاچے نوں آہندے نیں چاچا ویہلا اے، دو مجھاں رکھیاں نیں۔ تے بس اوہناں نوں ڈنگراں نوں پٹھے شٹھے پانے نیں، پٹھے لیاؤنے نیں۔ تے جناب میری، اس توں بعد چاچے ہوریں ویہلے نیں۔ آہ بچیاں نوں سکولوں لے کے آؤنا نیں، چھڈن جانا نیں، اس توں بعد چاچے ہوریں ویہلے۔ پٹھے پانے توں بعد جناب ڈنگراں دیاں دھاراں کڈھنیاں نیں، اس توں بعد چاچا فیر ویہلا۔ دھاراں کڈھ کے ددھ گھر دینا اے، فیر ڈیرے آ کے سونا اے، اس توں بعد چاچا ویہلا۔ ہیلو، فیر میرے پیچھے پیچھے آ جاؤ۔ ہتھ دھواؤ نا میرے۔ اچھا، اچھا، اک منٹ نا جانو۔ ہو گیا، فیر چلیے۔ سونو نوں میں آکھیا وی آ چلیے، آئے ہی۔ میرے ہتھ دھوا جی۔ ہتھ دھواؤ جی مڑے دے۔ ایہہ جی ایہناں دے بچے نیں۔ دوویں کٹیاں نیں؟ کہ اک، دوویں کٹے؟ دوویں کٹے۔ دوویں کٹے۔ ایہہ جی دوویں کٹے نیں، اللہ تعالیٰ خیر خیریت رکھے، ایہناں دی زندگی کرے۔ تے ایہناں کٹیاں وچ جناب اگوں کٹے جیہڑے نیں قربانی واسطے تیار ہو جان گے۔ ایہہ حسن وڑائچ دا ڈیرا جے، مجھاں نوں پٹھے پا رہیا۔ ایہہ وی سمجھ لو ویہلے ہی۔ ایہناں دو مجھاں نوں پٹھے پانے نیں، اس توں بعد چاچے ہوریں ویہلے۔ نیانیاں نوں سکول چھڈن جانا اے، اس توں بعد وی چاچے ہوریں ویہلے۔ لو جی، ویہلے ہو گئے جی مڑے، ٹھیک اے۔ تے اسیں وی ہن واپس جا رہے آں۔ چلو جی، اللہ حافظ جی۔